علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت ویکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے وی کرم ہوئے میں عاجز نو تو صد سونا دوبارہ یا رسول اللہ میں عظمت نو تو صد سونا دوبارہ یا رسول اللہ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ ملے حسنین دا صدقہ کنارہ یا رسول اللہ حشر اندر میرے عملاں دا نہ کرنا نتارا یا رسول اللہ غریباں تے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی اے مینو سب تو پیارا یا رسول اللہ جناب حاجی عصمت حسین نقشبندی صاحب میں گزارش کروں گا جہاں پہ